الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا ونذيرنا وبشيرنا ورؤوفنا ورحيمنا وكريمنا ومولانا ومرجانا وموانا محمد صلی اللہ علیہ وسلم مخبرا وآمرا فقال اللہ تبارک وتعالی فی الکلام المجید والفرقان الحمید وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا سارے احباب مل کے سرکار دی بارگاہ وچ ہدیہ سلام پیش کرو الصلاۃ والسلام علیہ سیدنا کہ خدا تو وہ ہے جو قطرے پہ فیض کون ہے جی جو قطرے پہ فیض عام کرے خدا تو وہ ہے جو قطرے پہ فیض عام کرے اور نبی وہ ہے جو خدائی کا التزام کرے بے شک مالک کل اللہ تعالیٰ دی ذات ہے لیکن انتظام واسطے اپنے محبوب نو بھیجے رب بھی آ گیا اس کا محبوب بھی آ گیا ہون خدا گھر پیش ارادہ کے کعبہ وہ کعبہ ہے جسے سجدہ خاص عام کرے اور میرا نبی وہ ہے جسے کعبہ بھی سلام کرے سبحان اللہ سبحان اللہ میرا بھی تمہارا بھی کہ میرا نبی وہ ہے جسے کعبہ بھی سلام کرے اتنے تک گل
گئی عالمہ دی ہن اگو گالا دی پئی ہے عاشقاں دی سبحان اللہ یا رسول اللہ یا حبیب اللہ وہ دل ہی کیا تیرے ملنے کی جو دعا نہ کرے وہ دل ہی نہیں وہ پتھر ہے جڑا میرے محبوب دے عشق دا دم نہیں بھری کہ وہ دل ہی کیا تیرے ملنے کی جو دعا نہ کرے اور تمہیں بلا کے مگر کوئی بھی جیا تیرا پیار ساتھ رہے میرے زندگی بن کر یا رسول اللہ یا حبیب اللہ تیرا پیار ساتھ رہے میرے یہ اور بات کے زندگی میری وفا نہ کرے اور آخری شعر ہے کہ غم فراق سے کوئی بھی مر نہیں جاتا سبحان اللہ غم فراق سے کوئی بھی مر نہیں جاتا بلال جے جنے جیدہ ودریا مر نہیں جاتا لیکن جیون جوگا بھی کوئی نہیں رہتا کہ غم فراق سے کوئی بھی مر نہیں جاتا مگر کسی کو کسی سے خدا جدا نہ کرے مگر کسی کو کسی سے خدا جدا نہ کرے میرے بزرگوں دوست احباب اہلیان سٹیج علماء کرام عزیزین سارے نو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حاضرین بہت بڑی خوش نصیبی ہے کہ آج اساں سارے مل کے اللہ دی سنت پہ ادا کریں اس گال میں دل سمجھن دی کوشش کرو کہ پہ کرنے جی اساں سارے مل کے اللہ دی سنت ادا پہ کرنے اور اللہ تعالیٰ دی ذات غلامان مصطفیٰ میلاد کمیٹی پھاتی جوئی آلی انہوں نے خوش اور شاداب رکھے اے اللہ تعالیٰ دی سنت ادا کرویں دے پہ کرن آلے دا اجر تھوڑا ادا کرواؤں آلے دا زیادہ ہوتا نماز پڑھن آلے تو مسجد دے وچ ہزارہ آوے سے لیکن جیڑا اگو ڈیوٹی پہ دیندہ پڑھاون والا اس نو اللہ تعالیٰ دی ذات وکھرا اجر عطا فرمائے دے تو اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ بڑی خوش نصیبی ہے کہ کوئی اس وقت لٹ مار دے وچ مصروف ہو سی کوئی کاروبار دنیا دے وچ مصروف ہو سی کوئی جھوٹ اور فریب نو انتظام کرنے مصروف ہو سی اور بڑی خوش نصیبی ہے اس میلاد کمیٹی آلیں دی اور اسادی خوادی کہ اسا اس ویلے سرکار مصطفیٰ دا ذکر پہ کریں گے اللہ تعالیٰ دی ذات سارے منتظمین عزیزین نو مزید بلندیاں عطا فرمائے اللہ تعالیٰ دی ذات انہاں دے انتظام نو اپنی بارگاہ دے وچ قبول فرمائے اور میں پتہ لگا کہ اے انتظام سارا نوجوانہ نے کیتا تا الحمدللہ ایک گل ہور دی بڑی خوشی تھی ہے کہ جیڑے ویلے چٹی ڈاڑی آ ونجے چٹے وال آ ونجن اس لئے تا اللہ تعالیٰ دے محبوب دی لوڑ پہ ویندی جو قبر نیڑے آ ویندی عشق اے ہے کہ جیلے جوانی دا عروج ہوئے تا وقت سرکار دی غلامی کی
تو بڑی مبارکباد دے باعث تھوڑے علاقہ جس دے نوجوانہ دے دلوں دے وچ اللہ تعالیٰ دے محبوب نے اپنی محبت عطا فرما چھوڑی. اور اے محبت ہی ایسی چیز ہے جیڑی عبادت تے بھی بھاری ہے, جیڑی ریاضت تے بھی بھاری ہے, جیڑی ہر ایک شے تے بھاری اور توڑ پچاون والی. اللہ تعالیٰ دی ذات والی کمیٹی نے ہمیشہ کامیاب رکھے اور دے کولو نیکی دے, فلاح دے, خیر دے کار ہمیشہ انجام دے ویندا رہے. سامعین, میں آپ احباب دے سامنے اپنے رب دی لاریب کتاب دے وچوں ایک انتہائی مختصر ترین آیت مبارک دے تلاوت کرن دا شرف حاصل کیتا. بارگاہ خداوند کریم دے وچ التجا ہے اللہ تعالیٰ سن قرآن پاک پڑھن, سمجھن اور عمل کرن دی توفیق عطا فرمائے. اس آیت مبارکہ نو سمجھن دی کوشش کرے سو اللہ تعالیٰ سن سمجھن اور عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ نے اپنے محبوب نو مخاطب کیتا, مخاطب کر کے فرمایا کہ اے میرے محبوب وَلَلْآخِرَةُ خَيْرُ لَكَ مِنَ الْأُولَىٰ, کہ تیری ہر آون والی گھڑی گزری ہوئی گھڑی نالوں بہتر ہو سی. ہر آون والی گھڑی, ہر آون والا ٹائم, ہر آون والا منٹ پچھلے نالوں بہتر ہو سی. اور اس گل نو سمجھاوے کون؟ سمجھاون واسطے اساں دروازہ کھڑکایا حضرت پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ تعالی. آپ ضیاء القرآن شریف وچ فرماندے کہ اے گل میں تھانوں سمجھانا کچھ نور دے رولے دے وچ ہن, کچھ بشر دے رولے دے وچ ہن. میرا رب پیدا کہ میرا محبوب انہاں نو اپنے رولے دے وچ رحمن دے. ہر آون والی گھڑی دے وچ میں تیرے حسن دے وچ, میں تیرے اخلاق دے وچ, میں تیری برکتاں دے وچ, میں تیری شان دے وچ, میں تیری اختیارات دے وچ, میں تیری زندگی دے وچ, میں تیری محبت دے وچ, میں تیرے غلاماں دے وچ, میں تیرے عاشقاں دے وچ تیرے نال وابستہ نسبت والی ہر شے نو ودھیندا لگا ہے. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. میرے محبوب مدینے بہ کے سڑدے بیٹھے, آقا چلے گئے, سلام نہ پڑھو کوئی نہ سڑسنے, یاد نہ کرو مدد کوئی نہ کرسنے. اصلا تھوڑی منا یا اس بھی منا تیڑا پیدا کہ ہر لمحے میں ہر شے نو ودھیندا لگا ہے. تے اے انسان اے تجزیہ نہ کر کے محبوب دی شان کتنی ہے, یہ تو تولن باسے جیلے اٹھی سے اس باون اٹھیران دے دوران ہی اللہ تعالیٰ پتہ نہیں کتنی ودا چھوڑی ہو سے. سبحان اللہ اور الحمدللہ. اللہ تعالیٰ دی ذات اے عشق ہمیشہ قائم رکھے, اللہ تعالیٰ دی ذات اے خوش نصیبی اور اے خوش قسمتی ہمیشہ قائم دائم رکھے. اگر میرے کل پوچھو کہ سادہ کیڑا کام ہے, آسان کیا کرنا چاہی دا, کیا شان تولنی چاہی دی, کیا عبادت کرنی چاہی دی, تو اس دا جواب شاکر شجاع آبادی ہی دیتا. اگر آپ کو تو میں چھڑا دیں شاکر شجاع آبادی صاحب آدھیں کہ مومنوں میرے کل پوچھو کہ سادہ کیڑا کام ہے. اللہ تعالیٰ دا کام ہے رحمت عام کرنا, نبی دا کام ہے انتظام کرنا, عابدین دا کام ہے عبادت کرنا, زاہدین دا کام ہے زہد کرنا, مجاہدین دا کام ہے جہاد کرنا. کہ عاشقاں دا کام کیڑا وہ فرمائے کہ ذکر تیرے یار دا مولا کریں دار بنا. ذکر تیرے یار دا مولا کریں دار بنا. تو بھی راضی میں بھی اپنا ہاتھ دار بنا. ذکر تیرے یار دا مولا کریں دار بنا. بعد اس فقیر ایک آیت کی تشریح کی تھی. اللہ تعالیٰ فرمائے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. کہ اے لوگو میرے فرشتے اسا مل کے اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ سلام پڑھتے ہاں. مومنوں تساں بھی آؤ تے میرے محبوب دی بارگاہ دے وچ سلام پیش کرو. تو شاکر صاحب دا کے ترجمہ فرمائے دیں اللہ تعالیٰ فرمائے دیں کہ ایک شہد وچ میں شریک ہاں, او میرے محبوب ہے, اس دل تے درود دیواری آوے, سلام دیواری آوے, میں بھی کرینا, میرے فرشتے بھی کرینے, تے مومنوں تساں بھی کرو. شاکر صاحب سے پنجابی دے بھی سمجھایا. وہ فرمائے دیں کہ تیرا میرا ہک جو ہے محبوب داور کروں. کہنے پہ آدھے اللہ تعالیٰ نے کہ تیرا میرا ہک جو
کروں عرش تے تو نہ گنے عرش تے تو نہ گنے میں ات جمعدار بنا تو بھی راضی میں بھی اپنا ہاتھ دار بنا ذکر تیرے یار دا مولا کرے دار بنا آکھو آمین الحمدللہ اگر ذکر حاصل تھی گیا تو کل کائنات حاصل تھی گئی سامعین وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ دے بارے گل چلدی پئی آئی کہ میرے محبوب تیری ہر آمن علی گھڑی پچھلی نالوں بہتر ہو سی بلند ہو سی وعدے چ ہو سی اس گل دے بارے ایسا پوچھ دیا حضرت مولانا روم علیہ رحمت مولانا جلال الدین رومی جنہوں علم دا باب آکھیا وینا سرکار فرمائندے کہ تساں تے بیٹھے ہو نور تے بشر تے چکراں دے وچ تھوڑی تے گلسی تے بدی ویسی آؤ میں تھوڑی گل سنے نا جیڑے ویلے میرے محبوب دا ظہور نائی تھیا آقا دنیا دے اتے نائن آئے حالا دنیا آلے نائن بیٹھے اس ویلے میرے محبوب دی کے شان آئے آفر میں نے کہ بابد در انجیل نام مصطفیٰ آسر پیغمبران بہر صفا کہ میرے محبوب دا نا انجیل دے وچ آندائی جیڑا سونے آتے محبوباں دا سردار ہے عیسائی جیڑے ویلے انجیل پڑھتے ہیں تبو صدا دے بران نام شریف رونا دے بدان وصف لطیف کہ جڑے ویلے میرے محبوب دا نا انجیل دے وچ آندائی عیسائیاں دے دو گروہ آئیں ایک اس نا دیاں گستاخیاں کریندائی تے ایک نا تو چمدائی جڑے ویلے میرے محبوب دا نا آندائی ایک گروہ اپنے ہونٹ اتے رکھیندائی چمڑ واسطے مٹھاس واسطے پیارا لگدا آنے نا سبحان اللہ آخری وقت آ گیا مولانا روم صاحب فرمائیں دیں اللہ تعالیٰ دی بارگاہ دے بھی دعائیں پیش کیے حالا کلمہ پڑھنا والی گل چل کوئی نہیں آئی حالا پچھلی نبوت دا دور ہے اللہ تعالیٰ دے سامنے سارے انہوں پیش کیتا گیا اللہ تعالیٰ نے پوچھے انہوں دے عمل گنو عمل برابر تھی کھلوتے انہوں دے خصائص گنو صفات گنو ہر شے برابر تھی کھلوتی اللہ تعالیٰ نے فرمایا کوئی ایسی شے جڑی بھلدے پہ ہو وہ نانو چمڑا لی گال تک کہنا ہی دسی نا وہ کو عمل یہ فرض تھا ہی نہیں فرشتے نے نسایا یا رب العالمین ایک گروہ اوئے جیلے ویلے تیرے محبوب دا نا آندہ ہی نا تیرے محبوب دے نانو چمڑ لگ میں دا اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا کہ فرشتے وقت کھلوتے کیڑی گالتے ہو جیڑے ویلے میرے محبوب دے نانال محبت کرنا رہے کھلوتے دوجے نو جاؤ جہنم اچ بھیج دے ہو امان منہ تے مار دے ہو جیڑا میرے محبوب دا نا چمدائی انہوں جنت عطا فرمایا اجے میرے محبوب آئے نہیں اجے میرے محبوب آمنا اللہ تعالیٰ محبوب دے نا دا احترام پہ کریں گے تو میرے محبوب دی شان کی ہو سبحان اللہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے محبوب دے جلیل القدر صحابی بڑی مزدار گل ہے بڑی گلاں دے اس دے وچ جواب ہے حضرت ابو ہریرہ نو بھوک لگ گئی کہتی کہ بھوک لگ گئی مناج السبیل وچ حدیث مبارکہ حضرت ابو ہریرہ نو بھوک لگ گئی اور گھر دے وچ فاقے دا عالم آئی فقر دا عالم آئی گھر دے وچ کوئی شے کھاون والی کوئی نہیں سرکار دا لادلا صحابی گلی تے آن بیٹھا با کوئی صحابی لگ سی اس نال میں گفتگو کرے سا تے او میں واقسی کہ آ یار آج تو روٹی میں نال کھا سامعین گلی تے کھلو گئے آگے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ حضرت ابو ہریرہ نے عرض کی تھی اے صدیقان دے سردار میں ایک شرعی مسئلہ پوچھن واسطے کھلوتا ہوں مسئلہ دسائی ہوئی ہوں نیت دے وچ کہ مسئلہ دسینے گھر تک اپڑ بھی سا کہ سرکار اکثر آج بھوک میدرو ختم کی تھی حضرت ابو بکر صدیق نے مسئلہ دسایا اور لگے گئے
حضرت عمر فاروق آگئے وہ مسئلہ بیان کیتا حضرت عمر فاروق نے بھی مسئلے دا جواب دیتا تے چلے گئے حضرت عثمان غنی آگئے حضرت ابو ہریرہ نے سوال کیتا اپنے مسئلے دا جواب دیتا تے چلے گئے حضرت علی المرتضی شیر خدا آگئے حضرت ابو ہریرہ نے سوال کیتا کو جواب دیتا تے چلے گئے کام کوئی نہ بنے جیڑی نیت گن کے کھلوتے ہیں کم تا سبحان اللہ وقت او آگیا جیڑا بگڑے ہوئے نو بڑا مڑا دا جن دی یاد 1400 سال بعد تھونے بھی دوبتے گدی بیٹھی میرے محبوب آئے حضرت ابو ہریرہ نیڑے لگے آکے حضور ایک سوال ہے جواب چاہیے میرے آقا مسکرائے آکے ابو ہریرہ تیرا سوال بھی سمجھی کھلوتا کہ تیری نیت بھی سمجھی کھلوتا سبحان اللہ تیرا راز بھی سمجھی کھلوتا ایک شاعر نے بڑا پیارا جے شعر کھلے کیا وہ فرمیدن کہ دنیا دے سارے رازانو حسنین دا نانا جان دائے دنیا دے سارے رازانو حسنین دا نانا جان دائے جو ہویا جو کچھ ہونا ہے محبوب یگانا جان دائے دنیا دے سارے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت آستانہ عالیہ چھپر شریف آستانہ عالیہ چھپر شریف سبحان اللہ اتنے میں نے ایک شعر حضرت بلال دے بارے یاد آندہ پیا دنیا دے سارے رازاں نو حسنین دا نانا جان دا ہے ابو ہریرہ جے دلچ کی دی کھلا گال ہور پہ کریں گا لیکن سونا اندر بھی سمجھی دا پیا کہ جو ہویا جو کچھ ہونا ہے محبوب یگانا جان دائے اگوں عاشق دی گل آ گئی کہ باویں پیرا ہیٹھ انگارے نے پر دل وچ یار پیارے نے اے تساں ایک دکھ تے نو سڑتے بیٹھے ایک ہو جنا بھی آئی جاندے پیرا تلے انگار رکھے گئے لیکن محبوب کی صورت دا خیال آندائی تے سڑنا بھول بیندائی کہ باویں پیرا ہیٹھ انگارے نے پر دل وچ یار پیارے نے پر دل وچ یار پیارے نے مزہ کی عشق دی مستی دا حبشی دیوانہ جان دائے جو ہویا جو کچھ ہونا ہے محبوب یگانا جان دائے میرے آقا جان لیا کہ ابو ہریرہ میں تنوں مسئلے دا حل بھی دسینا تے تیدا حل بھی دسینا مسئلے دا حل بھی دسینا تے نالے کہ میرے گھر لگا مسجد نبوی دے وچ تشریف لین گئے اصحاب صفہ بیٹھے حضرت ابو ہریرہ فرمائیں کہ اصحاب صفہ دی تعداد 70 ہے میں 71واں پہنچے ہاں میرے آقا میں نو بہا دیتا گھر اشارہ فرمایا کہ دودھ دیو کچھ ایک کھاون دی پئی تے دیو دودھ دا پیالہ آ گیا ہن میں کھبے پاسوں بیٹھا سرکار دے نال سرکار بسم اللہ پڑھ کے آپ ایک گھٹ بھریا اور وہ سچی والے صحابی دے دیتا کہ ایک گھٹ تو بار بری دے آخر تیار کرو سی حضرت ابو ہریرہ فرمایا وہ سرکار سمجھ تے گدا
لیکن ایک پیالہ تے 71 جڑا ہے کہنے تے پورا تھی لیکن وہ بارگاہ جتے تھوڑا نہیں تے بندے ہی رہا سبحان اللہ کہ میں دلچ خیال کی تھی بیٹھا اتنی دیر سرکار دوجن دیتا وقت تریچے گتا وقت چوتھے گتا وقت پنجویں گتا وقت چھویں ستویں چل دیا جلے صدر تے آیا نا میں ہن اٹھا تھی کہ نٹھا تا پیالے دے وچ انیار دودھ موجود میں جلے نٹھا تا دودھ انیار موجود ہے میں نے کل پیالہ آیا تا دودھ انیار موجود ہے میں بسم اللہ پڑھی میں دیگ لائی جلے رج کے پی کی تم میں اکھے اور پیالہ ختم تھی گئی اسی اکھی کھولا چاہ جلے اکھی کھولا تا دودھ انیار موجود سبحان اللہ مکے کن جن دے ہاتھ لگے ہوئے ہیں او نہ آپ مکڑ آلا تے جن ہاتھ لیندہ نہ انہوں مکڑ نہیں لا آج لگے ونیو چپڑ شریف لگے ونیو سیال شریف لگے ونیو گولڑے شریف لگے ونیو سلطان باہو دے دربار تے لگے ونیو اجمہیر شریف جنو اس ہاتھ لایا نہ وہاں مکیا نہ انہوں مکڑ نہیں دا کوئی نہیں مکے میں سرکار کی بارگاہ پیالہ پیش کیتا سرکار نہیں مکدا سرکار فرمایا ابو ہریرہ وہ بھی جان گیا تے اے بھی جان گیا کہ سوچے بس 70 مکا گن سر جنہوں میں ہاتھ لاوا اس نے تو جنم دی اگ بھی نہیں مکا سکتی جنہوں میں ہاتھ لاوا اس نے تو جنم دی اگ بھی نہیں مکا سکتی سامعین وہ اگ ان مکاوے جو ہویا جو کچھ ہونا ہے محبوب یگانا جان دے وہ جڑا بھی تہائی جڑا اگارے تے سڑدا رہا اگر اس نو ساڑ تھی ویا تا نہ چک رہا لیکن وہ سڑون قبول کر کے دا تے محبوب کو جدائی برداشت نہیں تھی تو سا دوست جنہ دی گل کریں دیو واقعہ تو سا ہزارہ بات سنے ہو سی لیکن جنہی میں پہ سنے نا جڑی شاید میں تھوڑی سی جو سامنی ہے وہ مرا خیالے میں پہلی بار پہلے سنے ہو سا ایتا گاللہ یوز جنہ دی جڑا اگارے تے سڑدا رہا جڑا جاندار ہائی جڑا انسان ہائی آؤ میں تھونو گن کے وینا سرکار دی مسیح دے وچ لگے ہوئے سکے ٹونڈ دے سکا خجی دا ٹونڈ دے بے جان ہے کروکڑا کپے ہویا کام ہکا کریندہ پیا کیڑا میرے محبوب آندے نا اس نال تیج لا کے تے اپنے غلامان خطاب فرمین یاد رکھیا ہے بے جان ہے سکا اپنے درخت تو کٹے ہویا آسو پاسو ترشی کے رندہ اگلے مار کے رگڑ رگڑ کے کاپ ٹک کے مسیح سے نیچ آن لایا اور ایک جواب اے بھی آیا جو محبوب دی بارگاہ دے پیش تھی ہے تو اوکھا تھی کہ امنا پودا کلوتی کھجی نال ٹیک کہہ نہیں لائی ٹیک اس نال لگی ہے جڑی رگڑی کی آئی مسیح دے وچ کروتا میرے آقا ٹیک لین دین صحابہ اکرام اختیار بٹھا کہ میرے سارے محبوب نو تکلیف تھی دی ہے کہ سرکار واسطے ممبر چبڑی کرسی چبڑی سرکار واسطے ممبر بنایا گیا سرکار مسجد وچ آئے سبحان اللہ ممبر بنے ہویا جلے ممبر سرکار نے ویکھیا آپ ستے ممبر دے چلے گئے جلے آپ ممبر دے اتے پہنچے سبحان اللہ تا اس سکے ٹونڈ دے وچوں رومن دی آواز آنے ہوں اتھائی طرح گالو سمجھے آئے کپے ہویا سکے ہویا بے جانے رندے دیا مارا کھادی کھلا درکھانا دیا دوانا دکانا تو ٹپے ہویا تے پتہ نہیں کرنا دا لیکن میرے محبوب نہ لگ گیا تو اسے چی جان آگئی وہ مومنوں تھوڑے مردہ دل تا زندہ کیج رکھی لیں تو ساتھ اشرف المخلوقات ہو ایک جیڑا بے جان ہے اگر میرے محبوب دی نسبت اس نال رل بنے تو اللہ تعالیٰ اس نو بھی جان عطا فرما دی حضرت خواجہ غلام فرید صاحب نے فرمایا اس کل نہ پوچھوئے کہ آدھا میں نسینا کہ آدھا سننا نے خواجہ صاحب کیا کیا سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے شفقت فرمائی آپ نے پوچھا کہ ٹوٹ تینوں کے تھی گیا تو جواب دے کیوں پہ رونا تینوں کے چاہیدہ تو خواجہ صاحب نے فرمایا حضور میں بھی عاشقہ تے اے بھی عاشقے دا جواب میں تھانوں دینا کہ ٹوڑنے آکیا کہ ہاڑا خدا دا من گھن وے ماہی کیچ ونن دی نہ کر تیاری ہو ہاڑا خدا دا خواجہ صاحب فرمائے دیں کہ وہ سکے ٹوڑ نو سرکار دا ممبر دے بینا ہی لگ دائی دی سسی نو کنو دا کیچ ونن لگ دائی اسے جو کی آواز آئی کہ ہاڑا خدا دا من گھن وے ماہی کیچ ونن دی
خدا دا یا رسول اللہ تیرے وسانگے ملکہ سلیسا تیرے وسانگے ملکہ سلیسا تے باد سامر ہولی بیٹھی سا تے کو بھلا کے میں ہر کسی نجیسا پاگل سدے سر سج سر آواری او ہاڑا خدا دا کہ یا رسول اللہ تیدا ممبر تے وینا میں نو پنوں دا کیچ ونجون پیا لگدا مہربانی کر میری سنگت نہ تروڑ اتھے ایک اکیلا نبی بیٹھا ہے اپنی دلیل آنے اسا کیا سکا ٹونڈ سرکار نال اتنے محبت کریں دیں تو کہ ہور نال محبت چکر تو کہ کر توجہ فرماؤ ٹائم بڑا مختصر ہے گزر ویسے تشریف رکھو تو کہ ہور نال محبت کر چاہ اتنے جو سونے جہان تے موجود ہیں ایک عقل دلیل دیتی نا روندہ جو پیا عشق دے ویچ تے پنو مڑائی کھلوتا کہ ہور نال محبت چکر بابا بلے شاہ صاحب نے آکیا میں دسینا ایدہ جواب اس ٹھنڈ نے آکیا کہ تیرے جیسا اور نہ کوئی ڈھونڈا جنگل بیلا روئی تیرے جیسا اور نہ کوئی ڈھونڈا جنگل بیلا روئی ڈھونڈا تا سارا جہان ویڑے آوڑ میرے میں تیرے قربان ویڑے آوڑ میرے تیرے جیسا اور نہ کوئی ڈھونڈا جنگل بیلا روئی ڈھونڈتا سارا جہان ویڑے آوڑ میرے یا رسول اللہ تیرے لیا کوئی ہور ہوئے تو محبت کرا جو تیرے لیا کوئی ہور ہوئے آ تو اللہ تعالیٰ دی ذات مراج دے نسدہ گلے کروڑا سال پہلے محبوب دے نور نو اپنے نور تو الگ کیتا بعد حضرت کروڑا سال اپنے کول بہائی رکھیا سبحان اللہ بعد تھوڑے جے ٹائم آستے زمین تے مدہ جنہیں زمین تے مدہ تے پچھو اوڈر پیا پچھو اوڈر پیا تے آکھیں میرے محبوب میں اوڈر پیا آن کے میں نوں مل بان سبحان اللہ وقت میراج تے صلایا وقت 27.5 سال بہائی رکھیا اوڈر نہ لگتی وقت زمین تے مدہ جنہیں 63 سال پورے کیتا تھا فرمایا میرے محبوب تیری جدائی برداشت نہیں تھی دی کائنات دا نظام چلسی پہ تو پکا پکا میرے کو لا میرے محبوب کی حدیث پاک بھی ہے نا کہ میں اللہ تعالیٰ دی طرف ہوں آیا تے اللہ تعالیٰ دی طرف گیا اللہ تعالیٰ دی بارگاہ جو دعا ہے کہ اللہ تعالیٰ دی ذات اپنے محبوب کے صدقے سانو اس درد عشق عطا فرمائے لیکن وہ عشق مل سی کن او میں تو ایک عاشق دی زبان دے وچ رہنا ٹائم بھی انتہائی مختصر ہے اللہ تعالیٰ دی ذات عشق دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ دے ایک نبی ہے انہوں نے نائی حضرت ابراہیم خلیل اللہ کیا نائی جی حضرت ابراہیم خلیل اللہ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے جیڑے ویلے انہوں نے اپنا خلیل بڑھایا نا جیڑے ویلے اپنا دوست بڑھایا نا تو فرشتے نے آکھے یا رب العالمین او خاکی ہے اسا نوری ہاں تینو زمین تے وائن کے تے خاکی نو خلیل بڑھاور دی کیڑی لوڑ آئی اتنے بڑے سونے جبریل موجود ہیں میکائیل موجود ہیں اسرافیل موجود ہیں انہوں نے محبت چکا اللہ تعالیٰ نے فرمایا تسا اس گال میں سمجھ نہ ہو سکتے اکھے یا رب العالمین اگر اجازت فرماؤ اسا وائن کے تیرے خلیل نو ازما گنا کیا کر گنا آج کرتے ازمیشہ بھی تانی آنا اگر ٹھیک ہے ازما گنا ایک فرشتے دی فرشتے ڈیوٹی لائی کہ تو زمین تے وانے کھڑ اس جڑن ازما جڑن اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اپنا محبوب بڑھایا خیر پہنچ گیا جی زمین تے آ گیا حضرت ابراہیم خلیل اللہ آپ کے کول ہیں 400 اجڑ بکریاں دے کتے جی 400 بکری نا 400 ریوڑ 400 اجڑ لیکن سب کچھ لٹا کے راہ محبت میں اہل دل یوں خوش ہیں جیسے دولت دارین پا گئے
جس وقت تک سب کچھ لٹیوے نہیں اتنے تائی کام نہیں بڑھدا. اور بولے شاہ صاحب فرمائے نا نہیں زال دے نہیں مال دے نہیں ملک ملک تے مال دے ہن ذوق وجد تے تال دے نت مسترے پیتے کہندے کچھ نہیں لگے دے. فرشتہ بھی بھول کے آوڑیا میں کڑا زمامہ جن رب یار بڑھایا اس جنے تک کی حال چال. سامعین فرشتہ پہنچ گیا. حضرت ابراہیم خلیل اللہ آپ ایڑ پہ چریں دیں. فرشتہ اس پہاڑ دیتے چڑھ کے آواز دینا کہ رحیم و کریم و رحماء اللہ اللہ رب کونین و مکان اللہ اللہ. جڑے ویلے آواز حضرت ابراہیم دے کنہ تے پہنچی یار دا نہ آ گیا. آپ بکریاں چھوڑ کے پہاڑ ال بھج پہ جلے پہنچے ہیں ایک بندہ کھلوتا. فرشتہ بشری سنوں سے بچایا گئے آکھے بھائی تو کون ہے؟ اس آکھے جی میں راگیر مسافر ہاں. ایک کہندہ نہ چاہے آکھے رب دا نہ چاہیا آکھے خدا واسطے ایک باری یہ نہ بات میں نو سنا. اس فرشتے نے آکھیا کہ اے شخص کیوں اس نال تیرا کیڑا تعلق ہے؟ حضرت ابراہیم نے آکھیا یہ نام میرے محبوب دا نام ہے. اس آکھیا جو محبوباں دے نام سننے ہوئے تو بات مفت نہیں سنیں دے کوئی نہ کوئی شہد یہ کہ سنی نہیں پوندی کیسے چاہیے بتا. آکھے بعد 400 اجڑ آکھے 200 اجڑ میں نو لے چاہتے محبوب دا نام سن کے 200 اجڑ 200 بکریاں نا 200 اجڑ میں نو لے چاہتے. سبحان اللہ سب کچھ لٹا کے وہ لٹاوڑ آلے ہیں نا بچاوڑ آلے نائن وہ فنا آلے ہیں وہ بقا آلے نائن بلا سوچے سمجھے آکھے چل 200 اجڑ تیرے تھی گئے ایک باری محبوب دا نا چاہتا. وہ ساکیا کہ رحیم و کریم و رحماء اللہ اللہ رب کونین و مکان اللہ. ایک باری نہ چاہیا گیا نہ چاہ کے فرشتہ فارغ تھی گیا 200 اجڑ فرشتے گن کے ٹر پیا. جلے تھوڑا جیا ٹرے آتا حضرت ابراہیم بات پہنچ کے آدھے آکے یار میرا دل نہیں بھریا ایک باری بات میرے محبوب دا نہ چاہتا. سبحان اللہ ایک کیفیت والی پوچھنی نے تو حضرت بلال کو پوچھو جلے آکھیا نا اشہدو انہ محمد رسول اللہ آنکھ کھولی تا سامنے جڑا کوئی نہ آئی بے ہوش ہو کے گر پہ آکھیا میں اگلی ازان نینے ہم جلے آدھے نا اشہدو انہ محمد تو میرے محبوب دا چہرہ سامنے ہوں آج کدی ازان کن مکمل تھی میں میرے محبوب دا مکھ جو سامنے کوئی آکھے میرا دل نہیں رجیا. اس آکھیا کوئی گل نہیں 200 اگے دیتے ہی 200 بات دے چاہتے محبوب دا نا سن گیا. ایک اکلا آلے ذرا سوچو نا سودا کیے پہ تھیندا نا ایک باری سننا اساں جے عاشق مومنات آکھنا او چھوڑو جناب اساں 10 بار تے ذکر کرساں بکریاں کون دیندا اس نال. حضرت ابراہیم نے آکھیا اے شخص او 200 بھی تو گنوان ایک باری بات میں نے اپنے محبوب دا نا سنا چاہ. سبحان اللہ نعرہ تکبیر نعرہ سبے پاسوں بیٹھا سرکار دے نال سرکار بسم اللہ پڑھ کے آپ ایک گھٹ بھریا اور وہ سچی علیہ صحابی دے رکھتا کہ ایک گھٹ تو بار بری دے آخر تیار دلو سی. حضرت ابو حریرہ فرمایا وہ سرکار سمجھ تے گتا لیکن ایک پیالہ آتے 71 جڑا ہے کہنے تے پورا تھی لیکن وہ بارگاہ جتے تھوڑا نہیں تے بندے ہی رہا. سبحان اللہ کہ میں دلچ خیال کی تھی بیٹھا اتنی دیر سرکار روجن نکتا وقت تریجے گتا وقت چوتھے گتا وقت پنجوے گتا وقت چھویں ستویں چل دے جلے صدر تے آیا نا میں ہن اٹھا تھی کہ نٹھا تا پیالے دے وچ انہی یار دودھ موجود میں جلے نٹھا تا دودھ انہی یار موجود ہے میں نے کل پیالہ آیا تا دودھ انہی یار موجود ہے میں بسم اللہ پڑھی میں دیکھ لائی جلے رج کے پی کی تو میں اکھے اور پیالہ ختم تھی گئی اسی اکھی کھولا چاہ جلے اکھی کھولا تا دودھ انہی یار موجود. سبحان اللہ
मुक्के किन जिहदे हाथ लगे हुए हैं वो ना आप मुक्कण वाला ते जिहड़ा हाथ लैंदा ना उन्हां मुक्कण नहीं दा अज लगे वञो चप्पड़ शरीफ लगे वञो सियाल शरीफ लगे वञो गोलड़े शरीफ लगे वञो सुल्तान बाहू दे दरबार ते लगे वञो अजमेर शरीफ जैनू उस हाथ लाया ना वह मुक्या ना इन्हां मुक्कण दींदा कोई नहीं मुक्के मैं सरकार की बारगाह प्याला पेश किया सरकार नहीं मुकदा सरकार फरमाया अबू हुरैरा वो भी जान गया ते ए भी जान गया के सोचे बस 70 मुका गिनसिन जेनू मैं हाथ लावा उसनु तो जन्नत दी अग भी नहीं मुका सकती जेनू मैं हाथ लावा उसनु तो जन्नत दी अग भी नहीं मुका सकती तो सामीन वो अग किन मुकावे जो होया जो कुछ होना है महबूब यगाना जानदा है वो जड़ा भी तहाई जड़ा अंगारे ते सड़दा रहा अगर उसनु साड़ थी गया तो ना चकरिया लेकिन उस सड़ों कबूल कर गिंदा ते महबूब को जुदाई बर्दाश्त नहीं थी तुसा तो जणा दी गल करिंदे हो वाकई तुसा हजारों बार सुने हो सी लेकिन जी मैं पे सुने ना जेड़ी शायद मैं थोड़ी सी जो सामने है वो मेरा ख्याल में पहली बार मेरे साथ हो ए ता गल है उस जने दी जेड़ा अगारे ते सड़दा रहा जेड़ा जानदार है जेड़ा इंसान है आओ मैं थोनू गिन के वेना सरकार दी मस्जिद दे विच लगे होए सुक्के टुंड दे सुक्का खजी दा टुंड बेजान है करोकड़ा कप्पे होया काम हिक्का करींदा पिया केड़ा मेरे महबूब आंदे ना उस नाल तेज ला के ते अपने गुलामां नूं खिताब फरमांदे याद रखिया है बेजान है सुक्का अपने दरख्त तू कट्टे होया आसू पासू तरशी के रंदा अगले मार के रगड़ रुगड़ के कप टुक के मस्जिद दे विच आन लाया एक जवाब ये भी आया जो महबूब दी बारगाह दे पेश थी तो औखा थी के आवना पौंदा कलोती खजी नाल टेक कह नहीं लाई टेक उस नाल लगी है जिहड़ी रगड़ी की आई मस्जिद दे विच खलोता मेरे आका टेक लेंदे साहबे किराम एक दिया बैठा कि मेरे साडे महबूब नूं तकलीफ थींदी है ते सरकार वास्ते मिंबर च बणी कुर्सी च बणी सरकार वास्ते मिंबर बनाया गया सरकार मस्जिद विच आए सुभान अल्लाह मिंबर बने होया जिले मिंबर सरकार ने वेख्या आप सीधे मिंबर ते चले गए जिले आप मिंबर दे उत्ते पहुंचे सुभान अल्लाह ता उस सुक्के टुंड दे विचों रोवण दी आवाज आवे हुण इथाई तरह गल समझाए कप्पे होया सुक्के होया बेजान है रंदे दियां मारा खादी खल्ला दरखाना दियां दुआना दुकाना तू टप्पे होया ते पता नहीं करदा लेकिन मेरे महबूब नाल लग गया तो उसे ची जान आ गई ओ मोमनो थोड़े मुर्दा दिल दा जिंदा किंज न थीले तुसा दा अशरफुल मखलूकात हो एक जेड़ा बेजान है अगर मेरे महबूब दी निस्बत उस नाल रल वने तो अल्लाह ताला उसनु भी जान अता फरमा दी हज़रत ख्वाजा गुलाम फरीद साहब ने फरमाया उस कुल न पूछो के आदा मैं दसेना के आदा सुनना ने ख्वाजा साहब किया क्या सरकारे दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने शफकत फरमाई आपने पूछा के टुंड तेनू के थी गया तू जवाब दे क्यों पे रोना तेनू के चाहिदा ता ख्वाजा साहब ने फरमाया हजूर मैं भी आशिक हां ते ए भी आशिक है दा जवाब मैं थानू दीना कि टुंड ने आख्या के हाड़ा खुदा दा मन घिन वे माही के जीवन दी ना कर तैयारी हो हाड़ा खुदा दा खाजी साहब फरमाते हैं कि सुखे टुंड नूं सरकार दा मिंबर ते बैठना ही लगदा है दी ससी नूं कुनु दा केट बनन लगदा है उसे झुकी आवाज आई कि हाड़ा खुदा दा मन घिन वे माही के जीवन दी ना कर तैयारी हो हाड़ा खुदा दा या रसूल अल्लाह तेरे विसागे मलका सलीसा तेरे
کہ یا رسول اللہ تیدا ممبر تے وینا میں نو پنوں دا کیچ ونجن پیا لگدا مہربانی کر میری سنگت نہ تروڑ اتھے ایک عقل والا بھی بیٹھا ہے اگلی دلیل اسا کیا سکا ٹونڈ سرکار نال اتنے محبت کریں دے تو کیا ہور نال محبت چکر تو کیا کر توجہ فرماؤ ٹائم بڑا مختصر ہے گزر ویسے تشریف رکھو تو کہ ہور نہ محبت کر چا اتنے جو سونے جہان تے موجود ہیں ایک عقل دلیل دیتی نا روندا جو پیا عشق دے وچ تے پنو بنائی کھلوتا کہ ہور نہ محبت چکا بابا بلے شاہ صاحب نے آکھیا میں دسنا ایدا جواب اس ٹنڈ نے آکھیا کہ تیرے جیسا اور نہ کوئی ڈھونڈا جنگل بیلا روئی تیرے جیسا اور نہ کوئی ڈھونڈا جنگل بیلا روئی ڈھونڈا تا سارا جہان ویڑے آوڑ میرے میں تیرے قربان ویڑے آوڑ میرے تیرے جیسا اور نہ کوئی ڈھونڈا جنگل بیلا روئی ڈھونڈتا سارا جہان ویڑے آوڑ میرے یا رسول اللہ تیرے لیا کوئی ہور ہووے تو محبت کرا جو تیرے لیا کوئی ہور ہووے تو اللہ تعالیٰ دی ذات معراج دے نسل آگے کروڑا سال پہلے محبوب دے نور نو اپنے نور تو الگ کیتا بات حضرت کروڑا سال اپنے کول بہائی رکھیا سبحان اللہ وقت تھوڑے جے ٹائم آستے زمین تے مدہ جنہیں زمین تے مدہ تے پچھو عودر پیا پچھو عودر پیا تے آکھیں میرے محبوب میں عودر پیا آن کے میں نو مل بان سبحان اللہ وقت میراج تے صلایا وقت 27.5 سال بہائی رکھیا عودر نہ لگتی وقت زمین تے مدہ جنہیں 63 سال پورے کیتا تھا فرمایا میرے محبوب تیری جدائی برداشت نہیں تھی دی کائنات دا نظام چلسی تے چلسی پیا تو پکا پکا میرے کلا میرے محبوب کی حدیث پاک یہ نا کہ میں اللہ تعالیٰ دی طرف آیا تے اللہ تعالیٰ دی طرف گیا اللہ تعالیٰ دی بارگاہ جو دعا ہے کہ اللہ تعالیٰ دی ذات اپنے محبوب دے صدقے سانو اس درد عشق عطا فرمائے لیکن وہ عشق مل سی کن آؤ میں تو ایک عاشق دی زبان دے سنینا ٹائم بھی انتہائی مختصر ہے اللہ تعالیٰ دی ذات عشق دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ دے ایک نبی ہے انہوں نے نائی حضرت ابراہیم خلیل اللہ کیا نائی جی حضرت ابراہیم خلیل اللہ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے جیڑے ویلے انہوں نے اپنا خلیل بڑھایا نا جیڑے ویلے اپنا دوست بڑھایا نا تو فرشتے نے آکھے یا رب العالمین او خاکی ہے اسا نوری ہاں تینو زمین تے وائن کے تے خاکی نو خلیل بڑھاور دی کیڑی لوڑ آئی اتنے بڑے سونے سونے جبریل موجود ہیں میکائیل موجود ہیں اسرافیل موجود ہیں انہوں نے محبت چکا اللہ تعالیٰ نے فرمایا تسا اس گال میں سمجھ نہ ہو سکتے اکھے یا رب العالمین اگر اجازت فرماؤ اسا وان کے تیرے خلیل نو ازما گنا کیا کر گنا آج کل تے ازمیشہ بھی تانی آنا اگر ٹھیک ہے ازما گنا ایک فرشتے دی فرشتے ڈیوٹی لائی کہ تو زمین تے وانے کھڑ اس جڑن ازما جڑن اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اپنا محبوب بڑھایا خیر پہنچ گیا جی زمین پہ آ گیا حضرت ابراہیم خلیل اللہ آپ کے کول ہیں 400 اجڑ بکریاں دے کتنے جی 400 بکری نا 400 ریوڑ 400 اجڑ لیکن سب کچھ لٹا کے راہ محبت میں اہل دل یوں خوش ہیں جیسے دولت دارین پا گئے جس وقت تک سب کچھ لٹی ہوئے نہیں اتنے تائی کام نہیں بڑھتا اور بولے شاہ صاحب فرمائے نا نہیں زال دے نہیں مال دے نہیں ملک ملک تے مال دے ان ذوق وجد تے تال دے نت مسترے پیتے کہنے کچھ نہیں لگے دے فرشتہ بھی بھول کے آوڑ ہے میں کہنا ازمامہ جن رب یار بڑھایا اس جنے تک کی حال چال ہے سامعین فرشتہ پہنچ گیا حضرت ابراہیم خلیل اللہ آپ ایڑ پہ چرے دیں فرشتہ اس پہاڑ دلتے چڑھ کے آواز دینا کہ رحیم و کریم و رحماء اللہ رب کونین و مکان اللہ
جڑے ویلے آواز حضرت ابراہیم دے کنہ تے پہنچی یار دا نہ آ گیا آپ بکریاں چھوڑ کے پہاڑ ال بھج پہ جلے پہنچے تو ایک بندہ کھلوتا فرشتہ پچھلی سنوں سے بچایا آکھے بھائی تو کون ہے اس آکھے جی میں راگیر مسافر ہاں ایک کہندہ نہ چاہے آکھے رب دا نہ چاہیا آکھے خدا واسطے ایک باری یہ نہ بات میں نو سنا اس فرشتے نے آکھیا کہ اے شخص کیوں اس نال تیرا کیڑا تعلق ہے حضرت ابراہیم نے آکھیا یہ نہ میرے محبوب دا نہ ہے اس آگے جو محبوبان دے نا سننے ہوئے تو بات مفت نہیں سنیں دے کوئی نہ کوئی شہدیے کے سنی ہوئی بولی کیسے چاہی بتان آگے بعد 400 اجڑ ہیں آگے 200 اجڑ مینو لے چاہتے محبوب دا نا سننے 200 اجڑ 200 بکریاں نا 200 اجڑ مینو لے چاہتے سبحان اللہ سب کچھ لٹا کے وہ لٹاوڑ آلے ہیں نا بچاوڑ آلے نائن وہ فنا آلے ہیں وہ بقا آلے نائن بلا سوچے سمجھے آکھے چل 200 اجڑ پیدے تھی گئے ایک باری محبوب دا نا چاچا اس آکھے کہ رحیم و کریم و رحمائے اللہ رب کونین و مکائے اللہ ایک باری نا چاہیا گیا نا چاہ کے فرشتہ فارستی گیا 200 اجڑ فرشتے گن کے ٹور پیا جلے تھوڑا جیا ٹورے آتا حضرت ابراہیم بات پہنچ پہ پہنچ کے آدھے آکے یار میرا دل نہیں بھریا ایک باری بات میرے محبوب دا نا چاہتا سبحان اللہ ایک کیفیت والی پوچھنی نے تو حضرت بلال کو پوچھو جلے آکھیا نا اشہدو انہ محمد رسول اللہ آکھ کھولی تا سامنے جڑا کوئی نائی بے ہوش ہو کے گر پہ آکھے میں اگلی ازان نہیں نیم جلے آدھے نا اشہدو انہ محمد تے میرے محبوب دا چہرہ سامنے ہندائی آج کدی ازان کن مکمل تھی میرے محبوب دا مکھ جو سامنے کوئی آکھے میرا دل نہیں رجیا اس آکھیا کوئی گل نہیں 200 اگے دیتے ہی 200 بات دے چاہتے محبوب دا نا سن گیا ایک اکلا آلے ذرا سوچو نا سودا کیے پہ تھیندا نا ایک باری سننا اساں جے عاشق مومنات آکھرا او چھوڑو جناب اساں 10 بار تے ذکر کرساں بکریاں کون دیندا اس نا دیتے حضرت ابراہیم نے آکھیا اے شخص کو 200 بھی تو گنوان ایک باری بات میں نے اپنے محبوب دا نا سنا چاہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت کہ میں نال مل کے پڑھ کے نو کہ رحیم و کریم و رحمائے اللہ رب کونین و مکائے اللہ اتنے سارے سودے دے بچوں 400 اجڑ لگے گئے حضرت ابراہیم لگے ٹورے ویندے او فرشتہ 400 اجڑ گن کے ٹورے ویندا چاند قدم چلے تا وقت دل دے وچ پیاس آون لگے عاشق وقت وال پیا آکھے بھائی ایک باری وقت محبوب دا نا سنائی بھائی اس آکھے یار اگے تہائی تیرے کل قیمت ہن اگر میں سناواں تے کیسے دے پھر سبحان اللہ ایتھے گل ہوے تے بات گل بن دی حضرت ابراہیم نے جواب سنے آئے حضرت ابراہیم نے آکھیا اے شخص اجڑ گدی وینا تے چھیڑو دی لوڑ کوئی نہیں ہے سبحان اللہ اجڑ گدی وینا تے چھیڑو دی لوڑ کوئی نہیں ہے اور دنیا تے گدی وینا میں بھی وکدا ایک باری نا چاہ اس نا دے تے وکھن واسطے میں بھی تیار کروں او فرشتہ اجڑ چھوڑ کے ٹر پہ رب دی بارگاہ دے عرض کردا یا رب العالمین اسا اس فرشتے ہاں عبادت آلے ہاں محبت آلے ہاں بلہ جیڑے یار بنائے ہو یاری دے قابل لیکن کیوں نہ قابل ہوئے عبادت دے وچ تھانو جسم مقامنا پوندا عشق آنڈا پوندا عشق دے وچ تھانو اپنے آپ کو مقامنا پوندا اگر سر بچایا حاصل تھی ونیا تو سرکار دو عالم دے ایڈا سونا شہزادہ کربلا دے وچ کٹی کے عشق پورا نہ کریا سبحان اللہ میرے مرشد پاک فرمائندے نا کہ جے کر دین علم وچ ہوندا تے سر نیزے کیوں چڑھ دے 18,000 جو عالم اگے حسین دے
سڑ دے پر صادق دین انہا دے باہو جڑے سر قربانی کر دے کہ صادق دین انہا دے باہو جڑے اگر عشق اپنے آپ میں فنا کیتے بغیر توڑ چڑھیا تو او جڑا مسجد دے وچ گیا تے سرکار دے موڈیاں تے چڑھ کے آدھا گھر بنا ود کروں آدھا مسجد بنا ود مسجدوں گھر آدھا 72 چکر لائے 70 چکر لائے محبوب نو اس نو نہ کرنا گوارا نہیں تھیا لیکن جلے عشق دا مقام آیا تو عشق کیا کہ میں اپنا قانون تبدیل نہیں کرنا جن تک سر نہ گنسا اتنے تائی توڑ نہ چڑھے سا بڑے ایک عارف شخص آکھیا کہ لوگوں مومنوں ایمان دی دعا منگانا لیو اللہ تعالیٰ دی بارگاہ دے وچوں عشق منگیا کیتا عبادت منگسو وہ رد کر دے وے ریاضت منگسو وہ رد کر دے وے ہدایت منگسو وہ رد کر دے وے عشق منگو جیڑا کدا رد تھی نہیں سکتا تے میرے مرشد پاک فرمائیں کہ ایمان سلامت ہر کوئی منگے عشق سلامت کوئی منگن ایمان شرماون عشقوں میرے دل نو غیرت ہوئی جس منزل نو عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی میرا عشق سلامت رکھی باہو ایمان نو دیواں دروئی میرے پرشد فرمائیں کہ جس منزل نو عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی ہو ایمان نو پتہ ہی کوئی نہیں کہ سرکار دا عشق کتے پہنچا سکتا ایک نکی جی مثال لے وچے کتے پہنچا سکتا میرے آقا آئے نا مراج تو ول کے غلامہ پوچھے یا رسول اللہ اس نے کو زمین دی شہد ٹھینے کوئی اتھو دی شہد دی نظر آئی نے سرکار نے فرمایا ہور تک کچھ نہیں آیا کہ لے جنت دے وچ ٹرتے ہیں کہ میرے بلال دے ٹرن دی آواز میں جنت دے وچ آ جائے اکے یا رسول اللہ کوئی واقعہ سناؤ اکے جڑے ویلے میں جنت دے وچ گیا ساریاں حوراں میرے سامنے پیش دیاں میں نو آکھیا گیا کہ عطا کریں دے ونجو میں کوئی کہن دے دیتی کوئی کہن دے دیتی کوئی کہن دے دیتی کوئی کہن دے دیتی حورن دی سردار آ گئی اسے کہ یا رسول اللہ میرے واسطے بھی کوئی مرد نٹھا نے اپنی امت دے وچوں میرے محبوب فرمایا کہ میں اس نو آکھیا ہاں تین میں بلال عطا فرما چھوڑا حورن دی سردار پہ آ دی مومنوں جڑیاں حورن دے پچھوں متھے متھے مرین دیو وہ تے میرے محبوب دے در دے غلامہ دے کوئی ہاتھ بن کے کھلوتیاں عاشق بنو جو جنت دے مالک کو حاصل کر اسے کیا حضور بلال تخت سکندری پہ وہ تھوکتے نہیں بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں اکھے بلال سرکار مسکرائے سرکار نے فرمایا ایتا میں پیادا لیکن بلال کو نہیں کوئی سام اور تو اس نو باندھی یا نہیں باندھی جیڑے میرے محبوب نو ویکھے ہوئے روح رکھے لگی گیا ایک آخری واقعہ سنا کے بعد اجازت گرنے ہیں اللہ تعالیٰ کی اجازت سے عزیزین دے اس پروگرام میں مقبولیت دی حدیت حدن تک پہنچائے میرے محبوب ایک جنگ دے وچ کھلوتے ہیں بڑا مزدار اور بڑا ایمان افروز اور بڑا ایک تھرمامیٹر والا واقعہ آگے نو اس دن میں تسا اپنے ایمان دا پیمانہ کر سکتے آقا کھلوتے ہیں حالت جنگ ہے ایک کافر آیا گھوڑے تے چڑھے ہویا ہاتھ وچ نیزر نپے ہویا میرے محبوب کے اتے حملے دی نیت دنال آیا کیا کرنا آیا جنگ چایا مسلمانہ دے مخالف بدائی اور اس سرکار دے اتے حملہ کرنے واسطے آیا سبحان اللہ جلے پہنچیا سرکار دی بارگاہ دے سامنے نا
جڑے ویلے چہرے دے اتے نظر پئی اس دل دی دنیا تبدیل تھی گئی کھلو کے سوچ ہاتھ نیزہ ہاتھ دے وچے پیار کھلوتا حملہ کرنا جڑے زیارت کی تھی اس نا سبحان اللہ کہندی زیارت کی تھی پیر مہر علی شاہ صاحب فرمائے کہ مکھ چند بدری شاشانیے متھے چمکے لاٹ نورانیے کالی ظلف تے اکھ مستانیے مخمور یقین بد بریاں تے دو برو کوس مثال جسر جے تو لوگ مزاد تیر چھٹر لبا سرخ اکھا کے لال یمن چٹے دند موتی دیئے لڑیاں جڑے ویلے بدوہا دے چہرے تے نظر پئی آدھا کہ اے محمد ادب نالنا نسچایا جو مسلمان نائی آدھا اگر میں تہدی گل مانا اگر میں تہدہ کلمہ پڑھ گنا تا تو میں نو کے دے سے سبحان اللہ کافر دا عقیدہ بھی دیکھو نا پر جیڑی گل اے چے کرے او اس نال اتنا پیار کریندہ اس دی مڑے سی کوئی نہیں ایتا سا کل علیہ پہ آتے ہیں آؤ مولانا روم علیہ رحمت کر آفرمن کے جلوائے اول کے حق پر خیش کر دی مشعل نور محمد پیش کر کہ جڑے ویلے اللہ تعالیٰ دا دل کیا کہ میں اپنا نور ظاہر کرا میں اپنی شکل وکھاواں میں اپنی زیارت کرواواں تا اپنے محبوب نو اپنا لباس پوا کے بھیج چھوڑیا تے جلے خدا دے محبوب دے چہرے دے اتے خدا دے نور نو دیکھو تا دنیا تبدیل تھی گئی کیونکہ سامنے تا رخ مصطفیٰ آئی اصل دے تا نور خدا بندے کریم آئی ایک گل میں نائے پہ کرے جا ایک بڑے بڑے جڑے ہیں گل کی تھی ایک گل خواجہ غلام فرید صاحب بھی کی تھی کہ تو ساتھ سرکار دے چہرے دے وچ اللہ تعالیٰ دی ذات نور بلین دے ہو نا وہ فرمائے کہ اگر میرے کو پوچھو تبن دل پر شکل جہان آیا ہر صورت عیان آیا بو بکر عمر عثمان کی تھا بو بکر عمر عثمان کی تھا کتے اسد اللہ ذیشان آیا کتے حسن حسین شہید بنے کتے مرشد فخر جہان آیا اے خواجہ صاحب اللہ تعالیٰ دے روپ دسین دے پین غور نال سنے آئے کہ کتے ریت پریت دویس کرے کون اللہ تعالیٰ دی ذات جیڑا بن دل پر شکل جہان آیا کہ کتے ریت پریت دویس کرے کتے عاشق تھی پردیس پھرے کھلے گل وچ مارو کھیس درے ریت پرید دا ویس کرے کتھے عاشق تھی پردیس پھرے کھلے گانے وچ مارو کھیس درے خواجہ صاحب کیڑا کیس خواجہ صاحب آدھے نکیاں پٹو اللہ تعالیٰ نے فرمایا یا ایوہ المزملو کتھے ریت پرید دا ویس کرے کتھے عاشق تھی پردیس پر میں ہائی عاشق اپنے رب دا لیکن پردیس پھردہ بتائی ہائی ہوا لیکن شکر محبوب دی بڑھا کے آگا بات فرمائے ان کے خاموش فرین اسرار کنوں چپ بیہودہ گفتار کنوں پر غافل نہ تھی یار کنوں ایو لارے بھی فرمان آیا چپ بیہودہ گفتار کنوں پر غافل نہ تھی یار کنوں ایو لارے بھی فرمان آیا اے
جڑا لا ریب فی ہے نا ہدی للمتقین الذین اے جڑا قرآن پاک ہے لا ریب فرمان کیڑا خواجہ صاحب نے ہکا گل دا سامن آیا با یار کل غافل نہ تھی یار کل غافل نہ تھی پہنچے سرکار دے سامنے نیزہ چاہی کھلوتا حملے دینیت دینال جلے بے کے اس نے نکاح پڑی تے دنیا تبدیل تھی گئی سبحان اللہ آدھا اے اللہ تعالیٰ دا پیغمبر جو میں تیری گل من گنا تا میں رو کیڑی شہر جیسے سبحان اللہ لبا سرخ آکھاں کے لال یمن چٹے دند موتی دیا ہن لڑیاں میرے محبوب دیا لبا کھلیاں نا کہ سرکار دی زبان حرکت دے وچ آئی کچھ الفاظ نکلے اس الفاظ کو سن کے میاں محمد بخش عارف کھڑی نے ایک شعر بڑا چھوڑیا سبحان اللہ الفاظ کے نکلے وہ الفاظ ہی تم نسینا لیکن پہلے میاں صاحب کو لوڑ آپ فرمائنے کہ ککھ سواد نسیری اندر تے کھنڈا بھی چکی جٹھیاں پر اینا ساریاں چیزاں نالوں گلاں سجن دیاں مٹھیاں محبوب دیئے گلاں خواجہ صاحب کک سواد نہ نسری اندر تے کھنڈا بھی چک مٹھیاں پر اینا ساریاں چیزاں نالوں گلاں سجن دیاں مٹھیاں کیسے مٹھیاں سرکار نے فرمایا کہ اگر تو پڑھ گئے لا الہ الا اللہ محمد الرسول اللہ تو میں تینوں جنت دی ضمانت دینا کیا فرمایا میں تینوں تو مطلب اگر ڈیمنا چاہے تا عطا فرما سکدا جیڑے آدھین کی اس در تو ملدا یا نہیں ملدا او در تا او ہے جیڑا نماز دے وچ منہ اتھا چکرے تے اللہ تعالیٰ قبلے تبدیل فرما چکی دا تو ساتھ منگڑ دی گل کریں گے ہو میرے محبوب دی جیڑے پاسے نظر پھر بنے اللہ تعالیٰ دی ذات اپنا گھر اڑائی مڑی دا اللہ اتنا ایک میری گل سمجھنے کی کوشش کرے آئے محبوب ہوئے اور عاشق ہوئے اور ادھا محبوب سامنے ہوئے محبوب اس پاسے منہ کرے چاہتا ایک حدیث بھی ہے متعلق لیکن وہ لمبی میں ترک مثال لینا جیڑا عاشق ہو سی او پھردا پھردا اگوان کھلوسی بھائی محبوب دی نظر میرے تے پوندی جا ان یار گل ہے نہیں اگر محبوب کو اس پاسے کے پھیرے ایک حدیث پاک تو مفہوم میں تو سنندا پیا تا عاشق پھردا پھردا اگوان کھلوسی بھائی محبوب دی نگاہ دے وچ نہیں رہے بھائی اللہ تعالیٰ دی ذات بابرکات دا گھر تہائی بیت المقدس اللہ تعالیٰ نے فرمایا کہ سجدہ اس پاسے کرو میرے محبوب دے دل دے خیال آیا کہ میں منہ کعبے دیر کرا اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اپنا گھر بھی چاہ کے اس پاسے رکھ چھوڑا انہیں تو عاشق پھرتا بتا دا اکتے رب دا گھر پھرتا بتا نے ایک جہاتی گل نے فاتح دی مسیح نہیں عشق دا عالم دیکھو رخ میرے محبوب دا پہ پھرتا تے گھر اللہ تعالیٰ دی ذات دا پھرتا بتا چاہے کوئی مولی ہوئے چاہے کوئی پیر ہوئے اللہ تعالیٰ نے فرمایا جیڑا جتے کھلوتا راوے میں نو کوئی غرض نہیں جیڑے پاسے میرے محبوب راضی ہو سی میرا گھر ہوا میں قبول ہے سبحان اللہ اکھے پڑھاؤ بات کلمہ سرکار نے فرمایا پڑھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ سامین کلمہ پڑھیا کلمہ پڑھ کے گھوڑے تو لاون لگا آیا جنگ کے چاہیے مسلمان تھی منڈائی آیا گل یاد رکھیا ہون لاون کلمہ پڑھ کے محبوب دے ہاتھ چمڑے دین سکھنا پاکی سکھنی فرض سکھنے سنتا تے زکاة تے حج تے نماز تے طریقے سکھنے گھوڑے تو لاون لگا پتریلی زمین رکیب دے وچ پیر پھسیا جڑا ڈنٹھا تے فوت تھی گیا لوگ جنگ تے لڑتے کہن کوئی نہیں پتہ کہ اتھے کی خلق تھی دا لوگ سر پہ کٹیں دیں اتھے عشق دل پہ کٹیں دا فوت تھی گیا شہید تھی گیا صحابہ کرام بھج کے آئے سادے محبوب دلتے ایک کافر حملہ کرنا ستے آئے تے جہنم باصل تھی گیا ادھی لاش میں چاہو تے سرکار کل پرے دور وگاؤ یہ لے ہاتھ لاون لگے تے چاون لگے میرے محبوب نے فرمایا اے نہ چاہو تو آجا مومن برائے اس کو غسل بھی ساتھ اس کو کفن بھی پسیوں تے جنازہ میں آپ پڑھے یا رسول اللہ ایک ایک گالے نہ اس نماز پڑھیے نہ اس روزہ رکھیا نہ اس غسل کیتا نہ اس نو حج دیدار دیئے
اللہ تعالیٰ نے فرمایا یہ ساری تشیعان میریاں ادھے کو اپنے نہ اپنے میرے محبوب دی بارگاہ چا اپڑ بنے تا انہیں سمجھے منزل دوتے پہنچ گیا. میرے محبوب نے اٹھایا. سامعین کدے گئی عبادت کدے گئی ریاضت وہ تا حال تائیں پاک بھی کوئی نہیں تھیا لیکن صرف میرے محبوب دے عشق دا بوٹا اپنے دل دے وچ لایا ہے. اللہ تعالیٰ دی ذات نے بخشش عطا فرما چھو. سامعین ٹائم پورا تھی گیا. اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ عرض ہے اللہ کریم سانو اپنے محبوب دے صدقے اپنے محبوب دا عشق عطا فرمائے اپنے محبوب دے نال محبت دی توفیق عطا فرمائے اور اللہ تعالیٰ دی ذات سارے عزیزین دی اس پروگرام نو اس کاوش نو اس انتظام نو جتنے عزیزین نے اس دے شرکت کیتی ہے خدمت دے نال کسی بھی انتظام اور لحاظ دے نال اللہ تعالیٰ سارے دی قبول فرمائے اور ایسا میٹھا ذکر ہے کہ جیڑا اللہ تعالیٰ دی ذات بابرکات کرینیاں پورا قرآن پاک لکھ چھوڑنا تے اور ذکر بقائے دے وچ موجود رہا. قرآن پاک تا 30,000 کلام ہوئے نا جی جیڑا سادے کو لایا 30,000 خاصا نو پتا 30,000 اللہ تعالیٰ تُس دے محبوب نو پتا. قرآن پاک دے وچ بھی پوری تعریف نہیں آئی. اے 30,000 کلام ہے 60,000 اجے بقائے دے وچے جیلے رب بھی قرآن اج پورا نہیں کر سکیا تا سامعین اساں تساں ذکر نو کن پورا کر سکتے ہیں. وہ غفور الرحیم آئی کر سکتا آئی لیکن نس کیتا دسن واسطے با اتنی تعریف لکھ چھوڑی حالاں بقائے چھوڑی دا پیا کہ جیندی جتنی سوچ ہے میرا محبوب اتنا سونا ہے نہیں. اللہ تعالیٰ دی ذات بابرکات سارے عزیزین دے اس میلاد کمیٹی دے غلامان مصطفیٰ میلاد کمیٹی پھاتی جوئیاں والی انہوں نے ہمیشہ شاداب رکھے. اللہ تعالیٰ دی ذات ہر لمحہ انہوں دے اتے اپنے محبوب دے کرم دے سائے رکھے. سارے عزیزین ویڈیو والے ساؤنڈ آلے اتھوارے تک سرکار دا ذکر پہنچاور دے بڑی محنت اور کوشش کی تھی. اللہ تعالیٰ دی ذات انہوں نے بھی برکت عطا فرمائے. اللہ تعالیٰ کمی بیشی معاف فرمائے. وما علینا الا البلاغ المبین. جزاک اللہ خیر.